سیگمنٹ کا نام ہے امت کے رنگ ذہنی آزمائش کے سنگ۔ ماشاءاللہ آج پہاڑی کشمیری زبان جو ہے اس میں انشاءاللہ ہم کچھ مدنی پھول اس عظیم ہستی کے بارے میں پیش کریں گے کہ جن کے اشعار سن کر دنیا بھر کے عاشقان رسول جھومتے ہیں، صاحب سیف الملوک حضرت میاں محمد بخش رحمت اللہ تعالی۔ الحمدللہ اجنے ذہنی آزمائش وچ اساں کشمیر نی عظیم ہستی میاں محمد بخش رحمت اللہ تعالی نی سیرت مبارک سنساں۔ آپ رحمت اللہ تعالی بر عظیم نے انا صوفی شاعراں وچوں جنہ اپنے علم روحانیت تے شاعری نے ذریعے لکھاں دلاں دی کی ہدایت تے اللہ نی محبت نا پیغام دتا۔ میاں محمد بخش رحمت اللہ تعالی نی ولادت 1246 ہجری کھڑی شریف کشمیر وچ ہوئی۔ انہاں نا تعلق ایک دینی تے روحانی خاندان نال سی۔ آپ رحمت اللہ تعالی اسلام نے دوے خلیفہ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نی اولاد چوں ان یہ وجہ ہے کہ انہاں نے خاندان وچ علم تقوی تے عدل نی روشنی نسل در نسل منتقل ہونی رہی۔ روحانیت نے سفر وچ میاں محمد بخش رحمت اللہ تعالی سلسلہ قادریہ وچ بیعت کی تھی۔ انہاں کی غوث اعظم شیخ عبد القادر جیلانی رحمت اللہ تعالی نا بڑی محبت سی تے انہاں نی تعلیمات انہاں نی فکر تے شاعری پر بڑا اثر بیا۔ انہاں نی تصنیفاں وچوں ساریاں تو مشہور کتاب سیف الملوک اے جڑی انسانیت معرفت تے انسانی اخلاق نی بے مثال تعلیمات نال پری بھی ہے۔ انہاں نی شاعری وچ عشق حقیقی صبر تے انسان دوستی دے پیغام چھلکنے نظر اشنین۔ میاں محمد بخش رحمت اللہ تعالی ساری زندگی درس و تدریس تے لوکانی اصلاح وچ گزاری۔ انہاں نا وصال 1907 عیسوی وچ ہویا تے انہاں نا مزار کھڑی شریف کشمیر وچ ہر عام تے خاص نام مرجع ہے۔ اج بھی لکھاں زائرین انہاں نے مزار پر اچھی تے روحانی سکون کنین۔ اللہ پاک اساں کی میاں محمد بخش رحمت اللہ تعالی نے اخلاق تے تعلیمات نے اپر عمل کرنے نی توفیق دے۔ آمین بجاہ النبی الامین۔ اب انشاءاللہ